والله يدعو إلى دار السلام ويهدي من. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا وقت گزار رہی نے، کار دے اندر ویلا گزردا جا رہا ہے. اللہ نے حسن بھی دے چھڑے، حسین بھی عطا کر دیتے رضی اللہ تعالی عنہما. ویلا گزردا گیا ہے، ٹائم گزردا گیا ہے. میرے پیغمبر علیہ السلام دے دنیا دے جان دے بعد سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو 6 مہینے ہو رہے ہیں. سیدہ فاطمہ اپنے بابا دے دنیا دے رحلت فرمان تو بعد 6 مہینے دنیا تے رہیاں. صحابیات گل کر دیاں نے رضوان اللہ علیہ مجمعین. صحابیات آندیاں نے کہ سیدہ فاطمہ اپنے بابا دی وفات دے بعد 6 مہینیاں تک اسی ویندیاں رہیاں، کدے مسکرا کے نہیں ویکھیا، کدے ہس کے نہیں ویکھیا. ان 6 مہینے ہو رہے نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انج بیمار ہو جاندیاں نے. اور کلونی والیا ذرا پیار محبت نال سنیا جے. میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سب تو چھوٹی بیٹی، آخری بیٹی سیدہ فاطمہ دے زندگی دے آخری گھڑیاں تے آخری ایام دے متعلق میں گل کر دیاں. سیرت دا آخری واقعہ میں سنانا چاہنا. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا بیمار ہو جاندیاں نے تے انج جناب بیٹھیاں ادھروں آئیاں اسماء بنت آسما نہیں، اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا آئیاں نے انج کار دے اندر بیٹھ گئیاں. سیدہ بیمار نے تے کول بیٹھیاں ہوئیاں نے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ اکبر اللہ، میں دنیا تو چلی جاواں گی، مینوں تے خدشہ ہے انج دا ڈر. میں چاہنیاں کہ جس طرح دنیا تے رہندے ہویاں میرے لباس تے کسے غیر محرم دی نظر نہیں پئی. میں آنیاں جدوں دنیا تو جاواں تے اللہ اکبر میرے کفن تے بھی کسے غیر محرم دی نظر نہ بے. اے سبق اے الفاظ سیدہ دے آج دی میری ماں بہن دی تربیت پہ کر دینے. اے سیدہ دے الفاظ آج دی میری ماں بہن دے تربیت واسطے بولے جا رہے ہیں. سیدہ نے اے حضرت اسماء نو گل کیتی ہے. غور کرنا میرے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی الفاظ حضرت سیدہ اسماء بنت امیس نو کر دیاں نے بیاں تے سیدہ حبشہ دے علاقے اندر اپنے پہلے خامند حضرت جعفر دے نال وقت گزار کے آئیاں سن. اوتھوں دا ایک رہن سہن دیکھ کے آئیاں. اللہ اکبر او لوگ انج جناب میت نو کس طرح لے کے جایا کر دے سن او حبشے دے اندر دیکھ کے آئیاں. آدیاں نے فاطمہ بیٹی پریشان نہ ہو، میں انج دام جناب ماحول دے کے آئیاں. حبشہ دے اندر او لوگ انج کر دینے کھجوراں دیاں ٹہنیاں لے لیندے نے او جناب اس طرح تلے بچھا کے اوپر دیاں جو موڑ چھڑ دیاں نے ایک جناب ڈولی نما بنا دیتی جاندی ہے. چاروں طرف بند کر دیتی جاندی ہے. او دے اندروں کوئی کفن نظر نہیں آوندا. سیدہ نو جدوں اے بنا کے دکھائی انج دی جناب جو حبشہ دیکھ کے آئیاں نا سیدہ حضرت اسماء بنت امیس انجی کر کے دکھایا بنا کے دکھائی نا تے سیدہ خوش ہو گئیاں تے آندیاں نے اے مینوں پسند انجی کرنا چاہیے دے. انج بلایا طبیعت ناساز ہوندی جا رہی ہے. اپنے بیٹے حسن حسین نو بلایا انج کول بلا کے فرماندیاں نے بیٹا حسن
اج مینو امی امی کہہ لو، اے پیارے بیٹے حسین اج مینو امی امی کہہ لو، شاید کہ دوبارہ تانوں ماں دا چہرہ ویکھنا نصیب نہ ہو سکے۔ سیدہ نے بیٹیاں دی جناب تیاری فرما دیتی ہے تے اپنے بیٹیاں دے سامنے ویکھ کے تے نالے روئی جاندیاں نے تے نال اپنے پتراں نو گل کری جا رہیاں نے۔ حضرت حسن حسین بول کے آندے نے امی کی گل ہے جدوں بھی وینے تے تواڈیاں اکھاں چوں آنسو ہونے کی گل ہے اماں تو تے پریشان ہی رہنی ہے؟ خیر تے اے وے بابا محمد علیہ السلام دنیا تو چلا گیا تے او غمی ہے بیٹی نو۔ حسن حسین نے بھی آکھیا اماں پریشانی نظر آونی ہے کدے اسی تانوں مسکراندیا نہیں ویکھیا۔ بیٹا گل اے وے اج آخری ویلا انج لگدا کہ موت دا سنیا آن والا ہے، سونے ہوئے وقت میرے تے آن والا ہے، میرے بابے تے نوجوان تے ماں بہن تے بھی وقت آن والا ہے، قرآن و سنت دے مطابق زندگی گزار لئیے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ اپنے بیٹے نال محبت بریاں گلاں کر رہیاں نے۔ حضرت علی المرتضیٰ آئے فرمایا فاطمہ خیر آج اپنے پترانوں بھی پریشان کر چھڑے آئی، اپنے پترانوں بھی رلا چھڑے خیر تے آوے۔ فرمایا علی پیارے پریشانیاں نے انج لگدا زیادہ دیر ہن زندگی وفا کر دی نظر نہیں آ رہی تے میری وصیت سن لو، میں جدو دنیا تو چلی جاواں تے میرا جناب جدوں جنازہ اٹھاؤ تے رات دیاں تاریکیاں اندر اٹھانا ہے۔ آج دی ماں بہن گل تے بھی نوٹ گل بھی نوٹ کرے، اللہ اکبر کتھے جنازہ رات نو اٹھانے دی وصیت، کتھے آج دی ماں بہن ننگے منہ بازار اندر پھر دی ہوئے، کتھے وصیت بیٹی فاطمہ دی کہ اے پیارے علی میرا جنازہ دن نو نہیں اٹھانا رات دے وقت اٹھانا، کتے غیر محرم دی نظر میرے کفن تے نہ پہ جائے۔ اج دی ماں بہن بیٹی ذرا غور تے کرے ننگے منہ بازار اندر پھر دی نظر آندی ہے، شرم دے مارے چہرہ چک جاندا ہے، سر چک جاندا ہے۔ خدا را ماں بہن توجہ کرنا، میری ماں سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما رہیاں نے پیارے علی میرا جنازہ رات دیاں تاریکیاں اندر اٹھانا وجہ کی ہے فاطمہ انج دی گل کرن دی ضرورت کیوں پہ گئی، انج دیاں باتاں تے وصیتاں کرن دی ضرورت کیوں پیش آ گئی ہے؟ سیدہ فرما دیاں نے میرا جنازہ کفن تے غیر محرم دی نظر نہ بے، کیونکہ میرے لباس تے میرے چہرے تے نظر پئی ہے یا میرے بابا محمد علیہ السلام دی یا پیارے علی المرتضیٰ دی رضی اللہ تعالیٰ عنہ پیارے علی وجہ سل اگلی گل وصیت کر کے ویلا آ گیا کہ روح پرواز ہو گئی۔ بابا محمد علیہ السلام دے دنیا دے جان دے بعد 6 مہینے تک بیٹی زندہ رہی، آج ویلا آ گیا کہ موت نے آن کے پنجے گڑ دی دے، بیٹی دنیا تو چلی گئی ہے۔ انا للہ و انا الیہ راجعون تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے وصیت عمل کر کے دکھایا، فرمایا سیدہ فاطمہ نے جو وصیت کی تھی انجی کرنا کہ رات دیاں تاریکیاں اندر جنازہ اٹھایا جائے گا، میت اٹھائی جائے گی، رات نو جنازہ پڑھایا گیا۔ ہن پھر جناب ایتھے اختلاف ہے کہ جنازہ سیدہ فاطمہ رضی اللہ عنہا دا کس صحابی نے پڑھایا ہے؟ کیا علی المرتضیٰ نے خود پڑھایا یا کسی اور صحابی نے پڑھایا یا صدیق اکبر نے پڑھایا رضی اللہ تعالی عنہ؟ جنازے دے بارے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ انہاں دے بارے حدیث مبارکہ چاہیا کہ شیر خدا نے آپ جنازہ پڑھایا ہے یا ایک اور صحابی رسول دا نام پیش کیتا گیا ہے کہ اس صحابی نے جنازہ پڑھایا سیدہ فاطمہ دا، لیکن بار بار اسرار دی وجہ تو زیادہ اسرار کیتا ہے حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ نے پیارے صدیق اکبر دے بارے، اے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میری بیوی حضرت فاطمہ رضی اللہ عنہ دا جنازہ صدیق اکبر پڑھائے گا۔ اے جناب
بار بار اصرار حضرت علی المرتضیٰ نے کیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ. یہ ہے پیار بھی محبت بھی صدیق اکبر دا علی المرتضیٰ دے نال. علی المرتضیٰ دا پیار حضرت صدیق اکبر دے نال. ونڈ نہ پایا کرو، فرق نہ کریا کرو کہ انہاں دا آپس دے اندر صلح نہیں سی، انہاں دا آپس دے اندر پیار نہیں سی، محبت نہیں سی. اور سیدہ فاطمہ رضی اللہ عنہا شیر خدا علی المرتضیٰ دی زوجہ محترمہ دا جنازہ پیارے صدیق اکبر نے پڑھایا. تے انہاں نال پیار کرنا ہے، محبت کرنی ہے. اے ہے سیرت فاطمہ رضی اللہ تعالی عنہا جو کہ میں 3 خطبات جمعہ دے اندر بیان کیتا ہے. اج 60 کر کے تقریباً 60 کر کے جڑا نا جی مکمل ہویا ہے. دعا کرو جو سنے ہیں جو سنایا عمل اللہ عمل دی توفیق نصیب فرمائے. اور اے تقاریر جو بھی خطبات جمعہ نے MDD اسلامک اے چینل بنایا ہے، بچے نے اس چینل تو تقریراں سن سکتے ہو، خطبات جمعہ حاصل کر سکتے ہو. اور دیگر علماء خطبات دے بھی تساں اے بیانات اس چینل تو سن سکتے ہو. اللہ تعالیٰ مینوں تانوں صحیح معنی اندر سنا کے عمل دی توفیق نصیب فرما.